ہر ویلے غیبت خور عورتوں کو بہنا ہے، دنیا دا ہی سوچنا ہے. جدوں ہر ویلے دنیا دیاں گلاں جی مگر رہنا ہے، ادوں پھر گھر اندر برکت بہار نہیں آندی. اے جے سیدنا زینب دا کردار تے انہاں دا نمونہ. میری یہ تو کھڑے چکراں چ پی گئی ہیں، ہر ویلے گلے، ہر ویلے شکوے. دور بینا لا کے نہیں پئیدا کہ اس گھر اندر خرابی کیڑی ہے تے اس گھر اندر خرابی کیڑی ہے. چھڈ انہاں دور بینا نو توڑ دے. کوئی بھی بے قراری آئے، کوئی بھی بے چینی آئے، میرا بیٹا وضو کر، مصلے تے بیٹھ. تیرے کو رب دے قرآن جیسا خزانہ ہے. اللہ دے قرآن دا ترجمہ پڑھ، رب دے قرآن دی تفسیر پڑھ. او میرا چیلنج ہے مینوں فیصلہ باد دے اندروں کوئی ایک ایسی مسلمان عورت پیش کر دیو جیڑی روزانہ قرآن پاک دے 2 رکوعاں دا ترجمہ پڑھ دیئے، جیڑی روزانہ قرآن پاک دے 1 سپارے یا 2 سپاریاں دی تلاوت کر دیئے کہ او دی زندگی دی اندر بے چینی ہے. اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، جس عورت دی زندگی اندر روزانہ 1 پارا، ادھا پارا، 1 رکوع، 2 رکوع ترجمہ آ جائے، تلاوت آ جائے، اللہ تبارک و تعالیٰ نو جنت دی خوشبو دی پہلی قسط دنیا تے اللہ پاک انہوں دے گھر اندر عطا فرما دیندے نے. اپنے خاندان جے جھاتی مارو، کوئی یہو جہا بھرا نظر آ جانا جے جڑا ٹر گیا ہے، کوئی یہو جہا ابو نظر آ جانا جے، دادا نظر آ جانا جے، نانا نظر آ جانا جے، تے جڑے زندہ نے نا انہاں دی قدر کر لو. درباراں تے دھکے کھاندا پھرنا ہے، ملازمتاں پیچھے دھکے کھاندا پھرنا ہے. برکت انہاں دے قدماں 'چ، انہاں دے قدماں 'چ بیٹھ کے کوئی خیر حاصل کر لے. بیٹا اپنے خاندان دی ریت زندہ کر، بھائی دی ریت زندہ کر، دادے دی ریت زندہ کر. جے تیرا دادا بانگا سی تو بھی مسجد دا بانگا بن. مسجد دا بانگا بننا اے بڑی وڈی وزارت ہے. وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، اور اپنے رب کی طرف دل لگاؤ، اور اپنے رب کی طرف ہی توجہ رکھو، اور اپنے رب کے ساتھ لو لگاؤ. وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، اور اپنے رب کی طرف ہی رغبت کرو. بیٹا ایک کو بند کر در. حمد و ثنا، کبریائی، بڑائی، اختائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. بیٹا درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین، امام القبلتین، امام الثقلین، حبیب رب العالمین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. شہد نالوں زیادہ میٹھے اور غلام دے پھول نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم. ایک کو بیٹا کٹ کر رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین عوام، تبع تابعین کرام، ائمہ دین، محدثین، سلف صالحین، فقہاء دین، بزرگان دین، علماء دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین. احباب ذی وقار، مرکزی جامع مسجد یعقوب اندر اللہ دی توفیق نہ اج میں باضابطہ حاضر ہویا. کم و بیش حسب ما اتذکر، جنہ کہ مینوں یاد پہندا ہے کوئی شاید 20 سال پرانی گل ہے کہ یہ مسجد چھوٹا جہا کمرہ سی. ادوں اتھے مینوں ایک بزرگ ملدے ہوندے سن، بڑے نیک، اور شاید کہ انہاں دا نام خاندانی پس منظر تے میں نہیں جاندا، لیکن نیک بزرگاں جواناں
شروع تو محبت رہی ہے. اگر کوئی 25 سال بھی پہلے فوت ہو گیا اج بھی وہ چہرہ نگاہاں دے سامنے میں وہ نام انشاءاللہ دعاواں دے اندر ہے. شاید انہاں بزرگاں دا نام سی حاجی محمد اسحاق صاحب. اللہ دے بڑے ولی سن. انہاں دیاں باتاں محبتاں اجے بھی مینوں یاد نے. تو میں اس معاملے اندر بہت حساس ہاں. اللہ دے نیک بندیاں نو یاد رکھنا, انہاں لئی دعا کرنا. تو میں خطبے دے آغاز اندر بڑے صدقے دل دے نال ایک دعا کرنا. الہ العالمین سب نالوں پہلے اس مسجد دا جنہیں پلاٹ دیتا, اس مسجد دی بنیاد رکھی, اس مسجد اندر نماز پڑھی, مرد و خواتین جتنے حاجی محمد اسحاق رحمہ اللہ سمیت جتنے بھی دنیا تو چلے گئے نے, اللہ پاک انہاں دیاں قبراں نور دے نال منور فرما دے. جڑے بیمار نے اللہ پاک شفا عطا فرما دے. اور ماشاءاللہ تسی جتنی کثرت اور جتنی محبت دے نال آئے ہو, اور مسجد دی انتظامیہ نے جس قدر زیادہ چاہت اور عقیدت دا اظہار فرمایا. چونکہ رمضان قریب ہے, بہترین دعائی ہے اللہ پاک تو انو رمضان المبارک دے خطبات جمعہ بیت اللہ اندر نصیب فرمائے. سونے نبی دے سونے شہر دی سونی مسجد نبوی اندر اللہ پاک نصیب فرمائے. آمین کہیں دے. پریشان نہ ہویا کرو, فرشتے موجود ہوندے نے, قبولیت دی کڑی ہے. الہ العالمین جتنے بھی بیمار نے اللہ اپنی رحمت دے نال انہاں نو صحت یاب فرما دے. جنہاں دے پیارے فوت ہوئے نے اللہ پاک انہاں نو نعم البدل عطا فرما دے. اچھا جدو یہ کہی دا نا پیارے فوت ہوئے نے, نعم البدل دا معنی ہوندا ہے اچھا او دا متبادل. تے کئی آندے نے جی والدہ فوت ہو گئی ہے او دا نعم البدل کی ہو سکتا ہے, والد فوت ہو گیا ہے او دا نعم البدل کی ہو سکتا ہے. ہو سکتا ہے اللہ تینوں دے بدلے اندر سکون ہی ایسا عطا فرما دے کہ تیری زندگی باپ دی زندگی نالوں بھی زیادہ خوشحال ہو جائے. جدوں اللہ نے نعم البدل عطا کرنا ہے تے اللہ پاک دے مل کے بولو خزانے اندر کوئی کمی. الہ العالمین اے دعا بڑی محبت نہ کرو. الہ العالمین سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کرے. سانو اپنی رحمتاں چ رکھ کے رحمتاں چ اٹھا کے اپنی رحمتاں والی جنت الفردوس تا اللہ پاک داخلہ نصیب فرما دے. پچھلے خطبہ جمعۃ المبارکہ اندر سورۃ الشرح او دا ترجمہ اور بڑی مختصر تفسیر جامع مسجد محمدی اندر الحمدللہ میں کر دیتی. اور یہ بات واضح ہو گئی ہے کہ الم نشرح لک صدرک, اے جڑا نا سینے دا کھلنا یہ بہت بڑا خزانہ ہے. اور یہ میں تو انہوں دس دیتا ہے کہ اللہ پاک جدا سینہ نور نہ پر دے, شرح صدر کر دے. سارے میں بول کے دسو انہوں کسے شاید ہی تھوڑ رہی دی. جتھے پتر اللہ کو منگنا ہے, پلاٹ اللہ کو منگنا ہے, سب کچھ اللہ کو منگنا ہے, اوتھے اللہ پاک کو شرح صدر اپنے سینے دا نور بھی منگنا ہے. اللہ پاک سانو شرح صدر عطا فرما. شرح صدر دا ذکر ہویا, وضع وزر دا ذکر ہویا. سارے میں دسو بوجھ کون اتار دا ہے؟ ویسے میری زندگی اندر تے ہور کوئی بوجھ نہیں, تہاڈی زندگی اندر بھی انشاءاللہ کوئی نہیں ہونا. دو گلاں دا بڑا بوجھ ہے. ایک تے شرک ویکھ کے طبیعت بہت پریشان ہے, شرک بہت زیادہ ہے بر صغیر پاک و ہند اندر. اور دوسری دل دی گل میں کر ہی دینا, پتہ نہیں سپیکر تے کرنی چاہیے کہ نہیں. یورپ اندر تے فحاشی ہے ہی ہے سی, عرب اندر بھی بہت زیادہ فحاشی آ گئی ہے. یہ دی وجہ تو ہی طبیعت اندر بڑا ملال, بڑا بوجھ, بڑی تکلیف اور بے قراری ہے. میں دعا کرنا, اسی دعا ہی کر سکنے ہیں, محبت نہ حصہ پاندے رہو. اللہ اپنی زمین تو شرک نو ختم فرما دے. اللہ تبارک و تعالی عرب نو غیرت, شجاعت, جرت اور اللہ تبارک و تعالی امت مسلمان دی قیادت کرن دی توفیق عطا فرما دے. تو اس تو علاوہ بھی اگر کوئی معاشی آئلی بوجھ نے, وہ بھی بوجھ اللہ رب رحمان ہی اتار ہے. اور تیسری بات کہ رفع ذکر نامہ نو بلند کون کردا ہے. اور یہ ساری میں ونڈ پچھلے خطبے کر دیتی ہے
کہ خود بندہ اچا بننا چاہے جنی مرضی اڈی ماردا رہے ادھر ویکھو جننے مرضی پاپڑ ویلدا رہے دلاں چ نا اچے کون کردا ہے اور طریقہ بھی بیان ہو گیا کہ جنی اسی انشاءاللہ عاجزی اختیار کریں گے بڑیاں دا حیا کریں گے جنہ اپنے آپ نو چھپاواں گے اللہ دا ضابطہ تے مزاج اے اللہ سانو لوگاں دے دلاں اندر اونہ ہی زیادہ نمایاں کرے گا تے جنہ بھری مجلس بندہ میں کرے نا مجلساں چ اپنے آپ نو چھپاؤ اپنے آپ نو نیواں کرو اچا رب کرے گا اور یہ بھی گل ہو گئی ہے کہ جنی وڈی تنگی آنی ہے نا میرے دھیان نہ ویکھیو اگر اللہ نہ کرے کسی دا کوئی ایکسیڈنٹ ہویا ہے کسی نو کوئی معذوری آئی ہے محتاجی آئی ہے پریشانی آئی ہے اے کن کھول کے گل سنیا جے جمعے چ ریڑھ دی ہڈی جے جملہ اللہ تبارک و تعالی پہلی گل کسے تے ظلم کردا کیوں نہیں کردا اور رحمان ہے تے رحیم ہے کریم ہے حنان ہے منان ہے اللہ کسے تے ظلم نہیں کردا بس اس ایک گل پلے بن لو جنی وڈی پریشانی ہوندی ہے نا اللہ او دے بندے بدلے اندر اپنے بندے نو اوڈی وڈی آسانی عطا فرماندے ہیں باقی حاجی صاحب اللہ پاک دی وانڈے او آسانی اللہ دنیا تے دے دے یا مرن تو تے ہن تسی مینوں بول کے دسنا ہے کلاس والا ماحول بناؤ آسانی دی دنیا تے بہتی لوڑ ہے کہ مرن تو بعد بہتی لوڑ ہے تے پھر پریشان اسی کیوں ہاں اے جملہ ہی اج دے جمعے اندر انشاءاللہ کافی ہے جڈی وڈی کوئی پریشانی کوئی ڈز کوئی تکلیف وعدہ گھاٹا ہونا جنا اوڈی وڈی آسانی زندگی اندر آنی ہے ہن ایک مالک دی مرضی ہے کہ او وڈی آسانی اللہ دنیا تے دوے یا آخرت دوے کہ کوئی نہیں لگ دے ہاتھ دعا نہ کر لیے اللہ سانو دنیا تے بھی وڈیاں آسانیاں دے سانو اللہ آخرت چ بھی وڈیاں آسانیاں عطا فرما پہلی تے گل ہے بھی اللہ سانو تنگی تو محفوظ فرما پھر اگے فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ جدو دعوتی کماں جو فارغ ہو جاؤ پھر عبادت اندر اپنے آپ نو تھکاؤ ذکر چ اپنے آپ نو تھکاؤ عبادت چ اپنے آپ نو تھکاؤ قیام اندر اپنے آپ نو تھکاؤ آخری جڑا ٹکڑا سی نا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب وَإِلَىٰ رَبِّكَ فرغب اے فرغب ذرا ذہن چ رکھنا ہے اے دیتے جے زندگی دا سارا سکون سارا سرور ایتھے جے سارا سکون ایتھے جے اللہ کرے میرا مالک مینوں توفیق دوے اپنی خاص رحمت نہ کہ اے حقیقت میں تواڈے دل اندر اتار دیاں کہ سارا سرور سارا سکون جے وَإِلَىٰ رَبِّكَ میں دے متعدد ترجمے کیتے نے 4 ترجمے کرتے نے معنی قریب قریب ہی ہے اور اپنے رب کی طرف ہی توجہ رکھو وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب اور اپنے رب کے ساتھ لو لگاؤ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب اور اپنے رب کے ساتھ دل لگاؤ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب اپنے رب کی طرف رغبت کرو پنجواں بھی کر دینا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب صرف اور صرف اپنے رب کا شوق رکھو شوق ایک ہی ہونا چاہیے کہ رب دی آواز آئے تے میں اللہ دی بارگاہ چ حاضر ہو جاؤں تو میرے پیارے بھائیو مختصر اینی گل ہے اپنیاں رغبتاں چیک کرو اچھا ایک چیز دی بڑی تکلیف ہے میں تواڈے نال ڈسکس کر لینا سنجیدہ لوگ بیٹھے ہو کہ خطبہ جمعۃ المبارکہ دا جنہ اچھا رزلٹ آنا چاہیے نا انہیں اچھے رزلٹ مرتب نہیں ہو رہا ہے او دی پتہ نہیں کی وجہ ہے خطبہ جمعۃ المبارکہ تو بعد زندگی چ ایک انقلاب آنا چاہیے زندگی چ ایک تبدیلی آنی چاہیے میرے حال دیکھنا لیکن میں دیکھ رہا کہ نہیں او لیول نہیں تبدیلی دا جڑا کوئی 5-7 سال پہلے بھی بس نماز کدی پڑھ لی تے کدی نہ پڑھ لی او جمعے پڑھ کے بھی اس طرح دا ہی جنہوں کو فضول بولن دی عادت ہے کوئی جگتاں دی عادت ہے کوئی سود دی عادت ہے کوئی تکبر دی عادت ہے او جمعہ پڑھ کے بھی اس طرح دا ہی یہ تبدیلی نہیں آندی اصل خرابی پتہ کی ہوئی ہے میں سمجھ لیا کہ میرا کام جمعہ پڑھانا ہے تو آڑے جو بعض بندیاں شاید یہ سمجھ لیا کہ ساڑھا کام جمعہ تے عمل تیجی قوم نے کرنا ہے اے میرا جملہ تیان نہ سن لو اے میری زندگی دی دریافت جے میں جمعہ پڑھا کے پھنس گیا تسی جمعہ پڑھا کے پھنس گئے ہو جے میں کیتے تے عمل نہ کیتا تے رب دی بارگاہ چ میرا کھلونا بھی بڑا مشکل ہے تے مرد و خواتین جے تسی بھی کوئی ٹھل مٹ کیتی تے معاملات تہاڈا بھی خطرے اندر ہے اصل ذمہ داری شروع ہوندی ہے جدوں بندہ جُتی پا کے باہر جاندا ہے یار یہ تے کوئی طریقہ نہیں
भाई साहब प्लाट का सौदा होया होवे, सैन भी हो जान है, रजिस्ट्री भी हो जाए, सब कुछ भी हो जाए, हुण बंदा कब्जा भी ना दे, गल तो ही फिर जाए, वो कहे मैं बेची नहीं, मैं दिती नहीं, गल तो ही फिर जाए। यानी इत्थे आ जिहड़ियां गल्लां बातां जुमे झोणियां ने, ये मुआहदे ने, ते बाहर जाके जिहड़े मस्जिद असीं अल्लाह ने मुआहदे करने ने, वो मुआहदे असीं इंशाअल्लाह निभाणे ने। ते अज दे खुतबा जुमातुल मुबारक अंदर इंशाअल्लाह मैं बयान करना है, व इला रब्बिका, अपनियां रगबतां चेक करो। सत्यानाश हो गया जिन्हां दियां रगबतां औरतां वल ने, बुरियां औरतां वल ने। सत्यानाश हो गया जिन्हां दियां रगबतां माल वल ने, जिहड़े ओहदियां दे हरीस ने, हर वेले पेट जेब गिन गिन के बस रखी जांदे ने। रगबतां चेक करो। रसूल पाक अलैहिस्सलाम ने फरमाया, जिस बंदे दी रगबत, जिस बंदे दी लौ, जिस बंदे दा दिल सिर्फ दुनिया नाल लगा है ना, हर वेले दुकान, पेट, जेब, पैसा, रुपया, ओहदा, सियासत, इन्हां चीज़ां जी खुबिया रहिंदा है। नबी अलैहिस्सलाम दी सच्ची सुची हदीस दा तर्जमा सुन लो। आपने फरमाया, ओहदी कदी भी तंद सिद्धी नहीं पै सकदी, ओदी जिंदगी अंदर कदी भी खैर नहीं आ सकती, कदी भी करार नहीं आ सकता, कदी भी सुरूर ते सुकून नहीं आ सकता। फरमाया, ताईसा वन तकस, ऐसा कंडा चुभदा इस तरह दे बंदे नूं कि मरन तक ओदी टीस महसूस करदा है। व इला रब्बिका फरगब, और बिल्कुल कमले हार नहीं जिवें आंदी, यार ते कमला ही हो गया इस गल पिछे, अपने रब पिछे कमले हो जाओ। रब दी गल करो, कुरान दी गल करो, जिक्र दी गल करो, बीवी दे नाल, बच्चियां दे नाल, दोस्तां दे नाल, हाँ जरूरत दीयां बातां भी करो, लेकिन तुहाडी गुफ्तगू चों अल्लाह दी रगबत नजर आए, तुहाडे चेहरे तो पता चले कि इस बंदे दे चेहरे ते कोई अल्लाह दी रगबत है। हुण देखो, मैं ते कोई नहीं जानदा जी मोहम्मद इसहाक साहब नूं या होर जिहड़े प्यारे फौत होए ने, बस वो एक नूर है जिहड़ा नजर आ जांदा है, वो एक गुफ्तगू है जिहड़ी समझ आ जांदी है। रसूल पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सुकून दा खजाना है रगबत, करार दा खजाना है रगबत। रगबत दा माना है शौक ना अपने रब वाल आउणा, दौड़ के अपने रब वाल आना। और दुनिया के मामले तुहाडे लिखे गए ने, जिहड़ा गम आना है आके रहना है, जिहड़ा धेला मिलना है। बल्कि आप साहब मैं एक हदीस सुनाना, मेरे वाल वेखियो, ध्यान मेरे वाल करो, कमाल दर्जे की हदीस। मैं इस दफा बैतुल्ला पढ़ी, मैं भी नहीं सी कदी इत्ते गौर कीता। रसूल पाक अलैहिस्सलाम ने फरमाया, जिवें बंदा मौत तो नसना चाहे, उची बोलो, नस सकदा। फरमाया, इवें बंदा अपने लुकमे तो भी नसना चाहे, नस नहीं सकता। जिहड़ा लुकमा उहदे नसीब अंदर लिखिया, उन्होंने मिल के ही रहना। तो फिर जमातां तो पिछे क्यों है? फिर तर्जमा क्लास अंदर क्यों नहीं बैठता? फिर क़यामुल लैल जिंदगी अंदर क्यों नहीं? फिर फजर दी अजान मस्जिद अंदर आके क्यों नहीं कहंदा? अपना खून चेक करो, अपने बड़े वडेरे चेक करो, ते अपना किरदार चेक करो, कित्थे खलोते हो। दो चीज़ां बंदे दे लौ दा सत्यानाश कर दियां। जे बंदा रब वाल रागब नहीं जे रहिंदा, जे किसी नूं थोड़ा जिहा पैसा मिल जाए, ए दुश्मन जे पैसा अल्लाह दी मोहब्बत च बहुत वड्डी रुकावट जे। ते दूसरा, मैं हथ जोड़ देना तुहानू अल्लाह दा वास्ता दे के कहना, अहले गफलत दी मजलिस अंदर ना बैठो। अहले गफलत जेड़े जुगतबाद ने, गल गल ते मजाक करने वाले, ठट्ठा करने वाले, दुनिया दीयां बातां करने वाले, दुनिया दे गम जिन्हां ने चुके ने, उन्हां दी मजलिस अंदर ना बैठो। व इला रब्बिका फरगब, अपने रब दा अपने दिल अंदर शौक पैदा करो। वक्त बड़ा गुजर गया भाईजान, इधर वेखो, बड़ा वक्त गवा लिया, हुण कुछ नहीं जे पिछे रह गया। हुण ते ओही है जिवें आंदे ना, सुबह दा भुलिया शाम नूं घर आ जाए ते उहनूं भुलिया, बस हुण आ जाइए वापस। अच्छा, इहदी मैं तुहानूं एक मिसाल सुनाना कि रगबत दा माना की है। यानी अल्लाह पाक दे कम्मां च पहल करनी, अल्लाह पाक दे कम्मां च जल्दी करनी। अजान वाले मुतवज्ज, पता ही कोई नहीं फजर दी अजान हो गई है, पता ही कोई नहीं जोहर दी अजान हो गई है। अल्लाह के अहकामात नूं डिग्रेड नहीं करना, सानवी हैसियत नहीं देनी। बस इत्थों ही सारा मामला तेरी जिंदगी का उल्ट जाना है। जिदन तू मस्जिद नूं, नमाज नूं, कुरान नूं, दीन नूं, जिक्र नूं सानवी हैसियत दिती ना, यानी दूजी हैसियत कोई नहीं, कर लैने आ, हर शय बाद चो कर लेने आ। सब तो पहले व इला रब्बिका, हजरत मूसा अलैहिस्सलाम नूं अल्लाह पाक ने, मैं मूसा जी तुसीं ना 70 बंदे लैके ना तूर पहाड़ ते आ जाओ, असीं तुहानूं ना कौम दी हदायत वास्ते ना तुराश शरीफ देंगे।
حضرت موسیٰ علیہ السلام نے 70 بندے نال لے تے ٹر پے. اچھا چاہ بڑا سی، رغبت بڑی سی. وہ موسیٰ علیہ السلام رغبت چائی 70 دے 70 بندے پچھے چھڑے تے کلے ہی کوہ تور تے تر گئے. تے اللہ پاک بھی بندے دی رغبت بڑی چیک کردا ہے. اللہ نے بھی کیمرے فٹ کیتے نے. پتر اے جذبات دی ساری قدر ہی ویکھ لے تو دین دے معاملے چ کتھے کھلوتا ہے. دیکھ لے تو مسجد مدرسے دے معاملے چ کتھے کھلوتا ہے. اللہ پاک دی بھی پوری نظر سی، محبت دے کیمرے فٹ سی. جدو حضرت موسیٰ علیہ السلام کلے پہنچ گئے نا کوہ طور تے اللہ پاک نے پتہ کی فرمایا؟ وَمَا أَعْجَلَكَ عَنْ قَوْمِكَ يَا مُوسَىٰ قَالَ هُمْ أُولَٰئِكَ عَلَىٰ آثَارِي وَعَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَىٰ. سیدنا موسیٰ علیہ السلام نے فرمایا، اللہ پاک نے فرمایا وَمَا أَعْجَلَكَ عَنْ قَوْمِكَ يَا مُوسَىٰ. موسیٰ 70 دے 70 بندے پیچھے چھڑ کے کیوں آئے ہو؟ اتنی جلدی تے رغبت دے نال کیوں آئے ہو؟ حضرت موسیٰ نے فرمایا ہم اولائے علی آثاری. یا اللہ وہ بندے بھی میرے مگر آ رہے نے. میں تیرے وال جلدی اس واسطے کیتی ہے، رغبت شوق نہ اس واسطے آیا لِتَرْضَىٰ، تاکہ میرے اللہ تو میری رغبت وے کے تے مینوں رضا دے خزانے عطا کر دے. حضرات عزیز وقار فیصل آبادی وہ گل سمجھ آ گئی ہے. جس بندے دے دل اندر لو ہے، جس بندے دے دل اندر رغبت ہے، جس بندے دے دل اندر شوق ہے، جس بندے دے دل اندر تانگ ہے، جڑا جلدی جلدی اللہ وال لپکدا ہے، اللہ پاک انہوں اپنی رضا تے اپنی خوشی دے سارے خزانے عطا فرما دیندے نے. یار موٹی جی گل مثال دے کے سمجھا دینا، جڑا تہاڈا ملازم تہاڈا ہر کام ٹائم سر کرے یا ٹائم تو پہلے کرے، پیار ود ہے کہ نہیں؟ یار نماز تے پڑھنی ہوندی ہے، ذکر تے کرنا ہی ہوندا ہے، تلاوت تے کرنی ہوندی ہے. ذرا او دے چ رغبت پیدا کرو، شوق پیدا کرو، جذبہ پیدا کرو، انہوں پہلی حیثیت دو. سب تو پہلے اللہ دے کام نو رکھو، اللہ دے حکم نو رکھو. سب نالو پہلی گال توجہ فرمانا، جے رب راضی کرنا چاہندے ہو تے اللہ پاک رغبتاں ویندے جے، اللہ شوق ویندے جے، بندے دا دل کتھے لگا ہے. حضرات عزیز وقار دوسری بات دے توجہ فرمانا، فَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. آج جو لوگوں فتنیاں دا دور ہے، اپنے رب نال لو لگا لو، دل لگا لو، ساری توجہ اپنے رب وال کر لو. اذان نو ثانوی حیثیت نہیں دینی، جماعت نو دوسری حیثیت نہیں دینی، مدرسہ تے مسجد نو ڈیگریڈ نہیں کرنا، قرآن پاک نو اپنی زندگی چو نہیں کڑنا. ہوئے گا کہ اللہ بندے دی رغبت وے کہ اللہ بندے دے ناممکن مطالبے بھی رغبت دی برکت دی وجہ تو اپنی رحمت دے نال ممکن بنا دیندے نے. آئی صاحب لوگ کوئی کسے بابے پیچھے دھکے کھاندا پھردا ہے، کوئی کسے دربار تے دھکے کھاندا پھردا ہے. جامعہ مسجد یعقوب دا پیغام ہے وے رغبت پیدا کرو، مائنڈ نہ کریو اسی بہت زیادہ رب نو پیچھے رکھ دیتا ہے تے رب دے حکماں نو پیچھے کر دیتا ہے. اگر چاندے جے زندگی دے ناممکن مطالبے بھی اللہ پاک اپنی قدرت دے نال ممکن کر دے، رغبتاں چیک کرو، اپنی رغبتاں بہتر کرو، رب وال اپنی لو لگاؤ. اللہ پاک نے قرآن پاک اندر سیدنا زکریہ علیہ السلام دا تذکرہ فرمایا، فَاسْتَجَبْنَا لَهُ وَوَهَبْنَا لَهُ يَحْيَىٰ وَأَصْلَحْنَا لَهُ زَوْجَهُ. اللہ فرماندے نے حضرت زکریا ساڈے کولوں ایک دعا کردے سن، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین. اللہ مینوں کلا نہ چھڈی، مینوں پتر عطا کر دے. میں بھی روک کے دعا کرنا، میرے مجمع اندر جد کو بیٹا نہیں، اللہ پاک اپنی رحمت نہ بیٹے عطا فرما. دعاواں کر دے سن، یا اللہ کلا نہ چھڈی تے پتر عطا کر دے. خیر اللہ پاک فرماندے نے اسی انہاں دی دعا بڑھاپے دی اندر سن لئی، اسی انہاں دی بیوی نو ولادت دے قابل کر دیتا، ڈلیوری دے قابل کر دیتا. اللہ پاک فرماندے نے وَوَهَبْنَا لَهُ يَحْيَىٰ، نام ہی انہاں دے پتر دا اسی یحییٰ رکھ کے تے انہوں نبی بنا دیتا. ہن آخر تے اللہ پاک نے ایک گل دسی ہے، میرا وس چلے تے میں ممبر تو نیچے اترا. اللہ دی قسم آیت دا ٹکڑا میں تو
तुहाडे मत्थे ते लिखदा ऐ जिंदगी बना लो। अल्लाह पाक जी बड़ा पे अंदर ते कदी औलाद नहीं मिली, ये सारे मामले क्यों कीते? तुहाडी रहमत जोश अंदर क्यों आ गई? अल्लाह पाक ने फरमाया यदऊनना रगबन व रहबा, यदऊनना रगबन व रहबा व कानू लना खाशिईन। अल्लाह फरमाते ने मेरे ज़करिया इस बाबे दे दिल अंदर रगबत बड़ी सी, इस बाबे दे दिल अंदर मेरी मुहब्बत दा शौक बड़ा सी। ये मेरे नां नूं अगे वध के लैंदा सी ते अगे अगे वध के नेकियां करदा सी। यदऊनना रगबन व रहबा। अल्लाह फरमाते ने असीं रगबत वेख के ते फिर इन्हां दी आस मुराद नूं पूरियां कर दिता है। ओदी रहमत दा दरिया वगदा, दरिया भी बे बहा वगदा, चाई चाई ओदे बुए उते बह जाओ, ओदियां रहमतां नूं लुट लै जाओ। और रगबतां चावां दी, ए जुमला सुनना, और रगबतां चावां दी कदर करदा, हर चीज बंदे दी नजर करदा। ओ ते रगबतां दा मुल पांदा है। ओ तू आना कोई नहीं तर्जमा पढ़ लांगा, अल्लाह भी आंदे ने कोई नहीं, फिर वेखी जाएगी। कोई नहीं हो गया ना 55 साल दा ते 55 सूरतां दा तैनू तर्जमा नहीं आउंदा। हो गया ना 40 साल दा, 40 सूरतां दा तैनू तर्जमा नहीं आउंदा। माशाअल्लाह 30-35 साल दा हट्टा कट्टा है ना, ते 30 सपारे च 36 सूरतां ने, तैनू इन्हां सूरतां दा भी तर्जमा नहीं आउंदा। तैनू पसंद है दुकानदारी, तैनू पसंद है यराना, कोई अपनी यारी दी रगबत अंदर लगा फिरदा है, कोई औरत दी रगबत अंदर लगा फिरदा है, किसी नू माल दी रगबत ने अन्या कर दिता। लोगो इन महल्लात नू आबाद करो, इथों दी तर्जमा क्लास नू आबाद करो, अज़कार क्लास नू आबाद करो। और अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना, न जाने जिंदगी वफा करे ना करे, अपनी औलाद नू दे के जान वाला सब नालों कीमती खजाना, इस खजाने दा नाम जे रगबत इल्लाह। अपनिया बेटियां अपने बच्चियां दे दिल अंदर अल्लाह दी रगबत पैदा करके जा, अल्लाह दा शौक पैदा करके जा, कुरान दा शौक पैदा करके जा। माशाअल्लाह पिछले खुतबा जुमातुल मुबारक अंदर सूरत अलम नशरा दा तर्जमा तफसीर मैं क्या ना लिख के ले आओ, मैनू थल्ले खवातीन लो रिपोर्ट आई है कि माशाअल्लाह तबारक अल्लाह एक बच्ची ने पूरा खुतबा सुबह जुमा सुन के अल्लाह दी तौफीक ना अद्धी कापी तफसीर ना पढ़ दी। किसी बुजुर्ग ने माशाअल्लाह मेरे सामने एक पेपर कर लिया। दूसरी तहरीर आई है, मकसद है कि कुरान वल रगबत करो, नमाज वल रगबत करो, अज़कार वल रगबत करो। फरमाया व इला रब्बिका फरगब, सोने अपने रब नाल लौ लगाना, अपने रब दे नाल दिल। हुण नबी अलैहि सलाम ने इस अमर ते अमल किवें कीता? 3 बातां तवज्जो ना सुनना। हजरत खुबाब रजी अल्लाह तआला नो बयान फरमांदे ने, एक रात में नबी अलैहि सलाम दे नाल नफल नमाज पढ़ी है। रसूल पाक अलैहि सलाम ने सूरतुल बकरा पढ़ी है। हजरत फरमांदे ने, मैं आख्या हुण अल्लाह दे नबी अलैहि सलाम रुकू करनगे। फिर नबी अलैहि सलाम ने सूरह निसा ते आले इमरान में पढ़ी है। और हदीस दे लफ्ज़ ने यकराओ मुतरस्सिलन, नबी अलैहि सलाम पढ़दे सन ते ठहर ठहर के पढ़दे सन, रुक रुक के पढ़दे सन। एक रकत दे अंदर सूरतुल बकरा भी पढ़ी, सूरह आल इमरान भी पढ़ी, सूरह निसा भी पढ़ी। फिर सहाबी बयान करते हैं जिन्ना लम्मा क़याम कीता उन्ना ही लम्मा रुकू कीता, फिर जिन्ना लम्मा रुकू कीता रुकू तो उठ के भी उन्नी देर खड़े रहे, फिर जिन्नी देर कौमे दी हालत अंदर है नबी अलैहि सलाम ने उन्ना लंबा ही सजदा कीता है। ऐ जे जिहदे बारे कुरान कह रहे है व इला रब्बिका फरगब, सोने अपने रब वाल रगबत करनी है, दिल अपने रब वाल लगा के रखना है। हजरत हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमांदे ने, नबी अलैहिस्सलाम ने एक रात रो रो के नमाज पढ़ी ते सलाम फेरिया है। मैं आख्या अल्लाह दे नबी अज ते नमाज दा अंदाज ही वखरा सी। कदी इंज होवे ना, इधर वेखो घर दी कवे हजरत मेरे अल वेखियो, हजरत तहज्जुद ते तुसी रोज़ ही पढ़दे हो, अज इन्ना रोए जे खैर है, अज इन्ना लम्मा क्या
قیام کیتا ہے خیر ہے باہر صورت حضرت حذیفہ فرماندے نے میں آکھیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اج تے رون دا بھی انداز نرالا قیام دا بھی انداز آئی تے بڑا کھب کے رب رب کردے رہے ہو وجہ کی ہے آپ نے فرمایا انہا صلاۃ رغبت و رہبہ اج میں رغبت والی نماز پڑھی ہے پتر ڈوری ٹوٹ جاڑیوں کو 2 رکعتاں تم ہی رغبت نہ پڑھ لے کو 4 رکعتاں تم ہی رغبت نہ سکھ لے کو 4 لفظ ذکر دے تم ہی کر لے لو جی میں دعا کرنا اللہ جتھے سانو درجنہ خزانے عطا کیتے نہیں اللہ سانو رغبت والا خزانہ بھی عطا فرما دے اللہ سانو دل دے شوق دے نال یکسوئی دے نال اللہ اپنی عبادت کرن دی توفیق عطا فرما دے آپ نے فرمایا انہا صلاۃ و رغبہ ہن ایک ہور گل میں تانوں دساں نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے مکے فرمایا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب اچھا سرور واسطے سکون واسطے نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے نسخہ ہی دسیا ہے کہ دھیان مرور رکھنا ہے لو مرنا لا کے رکھنی ہے دل میرنا لا کے رکھنا ہے رغبت میرے وال رکھنی ہے کیوں جدوں رغبت ہو جاوے نا عورت وال مال وال پیسے وال دنیا دی خام خواہ سیاست وال دلچسپی لینی چاہیے باہر صورت لیکن آخر حد تک نہیں پھر ادو انسان دا چین قرار ایمان دی حلاوت یہ چیزاں ختم ہو جاندیاں نے غار حرا اندر بھی نبی علیہ السلام دی رغبت دیکھ لو کئی راتاں نبی علیہ السلام عبادت کر دے جوانی دیکھ لو دن دیکھ لو رات دیکھ لو لیکن ہن آخر تے میں گل تانوں دسنا نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھاپے دی عمر جو ٹر گئے نے رغبت پھر بھی جوان ہے عبید اللہ بن عبداللہ بن عتبہ فقہائے سبا مدینے دے جڑے 7 بڑے بڑے فقیہ نے نا انہاں چ نا حضرت عبید اللہ بہت بڑے تابعین نے رحمت اللہ علیہ او بیان کر دے ایک دن اسی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول گیا گل سنیا جے تے جا گیا کہ اما جی اج دل کردہ ہے نبی علیہ السلام دے آخری مرض الموت والے جڑے دن نے اے دے بارے کچھ بیان کرو نبی علیہ السلام دی کیفیت کی سی نبی علیہ السلام دی طبیعت کی سی نبی علیہ السلام دے بول کی سن آخری مرض الموت والیاں کڑیاں دا کوئی نقشہ کھچ کے اماں جی بیان کر دو اماں فرمان لگیاں بلا ثقل النبی صلی اللہ علیہ وسلم کیوں نہیں عبید اللہ میں آخری کڑیاں نبی علیہ السلام دیاں بیان کر دینیاں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بے ہوشی دی حالت اندر رسول پاک علیہ السلام نو ہوش آیا سب تو پہلے نبی علیہ السلام نو جدو ہوش آیا تے آپ نے یہ نہیں پوچھیا میری فاطمہ دا کی حال ہے یہ نہیں پوچھیا میرے حسن و حسین دا کی حال ہے یہ نہیں پوچھیا میری عائشہ دا کی حال ہے رغبتاں ویکھ لو وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب سب تو پہلے ہوش آیا ہے تے آپ نے فرمایا اصل الناس نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں ہی پوچھ دینے عائشہ لوگاں نے نماز پڑھ لئی ہے لوگاں نے نماز پڑھ لئی ہے کہنے لگیاں اماں جان ہم ینتظرونک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی علیہ السلام جی تو اڈا انتظار ہو رہا ہے آپ نے فرمایا ٹپ دے اندر پانی رکھو چل ہم مدینے ایک کیفیت چیک کر ہاں تیرے پیغمبر دی کی کیفیت ہے تے رغبت دی کیفیت ویکھ تے طبیعت دی کیفیت ویکھ ٹپ دے اندر پانی رکھیا رسول پاک علیہ السلام نو ہوش آیا آپ علیہ السلام نے مسجد جان دا پروگرام بنایا ہے پھر نبی علیہ السلام تے غشی تاری ہو گئی پھر نبی علیہ السلام بے ہوشی دی حالت اندر چلے گئے واہ وقت گزریا پھر نبی علیہ السلام ہوش اندر آئے پھر آپ نے فرمایا اصل الناس لوگاں نے نماز پڑھ لئیے ویکھ لا جڑی نماز تو پھٹیاں تے ضائع کرنا ہے جڑی نماز ویکھ فجر دی اذان کدن دی دتی ہو تے جماعت نال نماز کدن دی پڑھی ہو اس نماز دے بارے پھر نبی پاک نے پوچھیا اصل الناس میرے صحابہ نماز ہو گئی ہے عائشہ نماز ہو گئی ہے فرمایا انتظار ہو رہا ہے پھر نبی علیہ السلام نے غسل فرمایا پھر بے ہوشی تاری ہو گئی واقعہ مختصر جدو نبی علیہ السلام نے تھوڑا جہا ہوش آیا نا ایک ہاتھ سیدنا عباس دے موڈیاں تے ایک سیدنا علی دے موڈیاں تے حدیث اندر میں پڑھیا ہے رجلاہ تخطان الارض یا رجلاہ تخطان فی الارض نبی علیہ السلام حجرے جو مسجد وال جا رہے نے کمزوری اس قدر زیادہ آ گئی ہے کہ نبی علیہ السلام دے پاؤں مبارک زمین دے لکیراں بنا دے جا رہے ہیں اے اپنے خاندان جے چاتی مارو کوئی یہو جہا بھرا نظر آ جانا جے جڑا ٹر گیا ہے کوئی یہو جہا ابو نظر آ جانا جے دادا نظر آ جانا جے نانا نظر آ جانا جے تے جڑے زندہ نے نا انہاں دی قدر کر لو
درباراں تے دھکے کھاندا پھرنا ہے، ملازمتاں پیچھے دھکے کھاندا پھرنا ہے، برکت انہاں دے قدماں 'چ، انہاں دے قدماں 'چ بیٹھ کے کوئی خیر حاصل کر لے۔ بیٹا اپنے خاندان دی ریت زندہ کر، بھائی دی ریت زندہ کر، دادے دی ریت زندہ کر۔ جے تیرا دادا بانگا سی تو بھی مسجد دا بانگا بن، مسجد دا بانگا بننا اے بڑی وڈی وزارت ہے۔ نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام دے صحابہ دی رغبت دیکھیا جے وائلار، اے ساڈی رغبت ہے، مہمان آیا، نماز گئی، نیند آئی، نماز گئی، نماز دی اسی رکھیے بات ٹھیک ہے کوئی نہیں ہو جائے جے اے برکت تو خالی سارا معاملہ ہے۔ اینو جان نالو زیادہ پیار کریا کر، مال نالو زیادہ ایویں دکان تے بیٹھا رہنا ایماندار نہ میں دسو ہاں ہن جیڑا بندہ زور دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے، عصر دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے، مغرب دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے۔ بھراوا کلا بیٹھ کے غور کر، اللہ نے تینوں دکان اس لیے دتی سی نا کہ تو دکان تے بیٹھ کے نمازاں چھڈے، تینوں رب نے دکان اس لیے دیتی سی نا تو اللہ نو عملی طور تے دسے اللہ اکبر، اللہ کوئی وڈیائی نہیں، میری دکان وڈی ہے، میرا گاہک وڈا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی رغبت پیغمبر علیہ السلام نے ایک دن رات نو قیام فرمایا، صحابہ مگر آگے کھڑے ہو گئے، اگلے دن پھر آئے صحابہ پھر کھڑے ہو گئے، مسجد نبی دے اندر راشی بن گیا۔ نبی علیہ السلام پھر تیسری رات تشریف ہی نہیں لے آئے تے صحابہ کہنے لگے اللہ دے نبی بڑا ایمان تازہ ہو رہا سی، کیوں تشریف نہیں لے آئے؟ آپ نے فرمایا خشیت ان یفرض علیکم، تسی تے ایڈی رغبت نہ میرے پیچھے قیام کیتا ہے، تہاڈا کھلونا رب نو اتنا پسند آ رہا سی، مینوں ڈر لگ گیا سی کتے اللہ تواڈے تے نماز تراویح نو فرض ہی نہ کر دے۔ اور رمضان آ رہے ہیں نا، تسی ویکھ لیا جے پہلیاں 3 تراویحاں ہفتہ یہ معاملہ چلے گا، کوئی چیدہ خوش نصیب ہوئے گا جنہوں اللہ پاک نے قیام اللیل نصیب کرنا ہے۔ میرے پیارے بھائیو رمضان آ رہے ہیں، کٹا مٹی لا کے رغبت وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، إِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ ایک دفعہ نا سارے صحابہ بیٹھے سن، نبی علیہ السلام ہمیشہ اللہ والی بات کر دے، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تواڈے جو روزہ کنے رکھے ہے؟ سیدنا صدیق فرماندے نے رضی اللہ عنہ اللہ دے نبی میں رکھے ہے۔ فرمایا مسکین نو کھانا کنے کھلایا ہے؟ اللہ دے نبی میں کھلایا ہے۔ آکھیا نبی علیہ السلام نے من آدھا مریضہ، اج دے دن مریض دی عیادت کنے کیتی ہے؟ فرمایا میں کیتی ہے۔ آپ نے فرمایا جس بندے دے دل اندر نیکی دیاں انیاں رغبتاں تے شوق پیدا ہو جائے، اللہ اس بندے نو جنت دا مہمان بنا دیندا ہے۔ اے رغبت دل اندر رکھنی ہے اللہ کو جنت لین لئی، اللہ کو رحمت لین لئی۔ اپنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی میں رغبت بڑی دے حیران ہو گیا، وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ 20 سال بعد بھی جے گل سمجھ آ جائے نا، عورتاں تو مکھ موڑ کے، دولتاں تو مکھ موڑ کے، عہدیاں تو مکھ موڑ کے، ایتھے آنا ہی تے ایتھے ہی سرور ملنا ہی تے سکون ملنا ہی۔ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، ایدا نا جے رغبت۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ غلام سی نا مجوسی ابو لولو، انہیں حضرت نو جدوں زخمی کر دیتا، لت پت زمین تے گر گئے، حضرت خون دے اندر لت پت نے، تے حضرت عمر نے کی کیتا؟ میں حدیث بڑی حیران ہو گیا، فَتَنَاوَلَ عُمَرُ يَدَ عَبْدِ الرَّحْمَنِ فَقَدَّمَهُ، خون دے اندر لت پت زمین تے گرے نے، پیچھے حضرت عبد الرحمن بن عوف نماز میں پڑھ دے نے، بازو تو پکڑ کے اپنی جگہ تے مصلے تے کھڑیاں کر دیتا ہے۔ ایدا نا جے ایدا نا جے وَإِلَىٰ، اس لیول تے پہنچ اللہ اج بھی ایمان دی مٹھاس دیندا ہے۔ اللہ بڑیاں غیرتاں والا ہے، اے جملہ میرا پھر سن لے، اللہ تیرے جو غیرتاں نے نا، غیرت ہوندی ہے نا، اللہ بڑیاں غیرتاں والا جے، رب بڑیاں شرماں والا جے، اللہ اپنے بندے جے جذبات نہیں جے رولدا۔ حضرت عمر نے حضرت عبد الرحمن دے ہاتھ تو پھڑیا تے انہاں نو مصلے تے لے آ کے کھڑیاں کر دیتا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے جماعت کرائی، خیر حضرت نو اٹھا کے گھر لے گئے۔ ادھر دیکھو خون پیا نکلدا ہے آنتراں باہر نے، تے جدوں ہوش آیا نا حضرت عمر نے سب تو پہلے نبی علیہ السلام والا جملہ بولیا، اصل الناس، میں تے زخمی ہو کے زمین تے گر گیا سا، مینوں تے کوئی سمجھ نہیں سی آئی، مینوں دسو نبی دیاں یاراں نے نماز پڑھ لئی سی؟
یار تو نماز نو مذاق بنایا ہے، مخول بنایا ہے، ہٹیا کٹیا پیار رہنا 2.5 لاکھ دے بیڈ تے، اے بیڈ تینوں رب نے اس لیے دیتا ہے نا، تو فجر برباد کر، اس بیڈ نو اپنے واسطے باعث عذاب نہ بنا، اس کوٹھی نو، اس بلڈنگ نو، اس پیسے نو، اس عہدے نو اپنے واسطے اللہ دی دوری دا سامان نہ بنا۔ اچھی کوٹھی ہونا عیب نہیں، اچھا سیاستدان ہونا عیب نہیں، اچھا مالدار ہونا عیب نہیں، اچھا بزنس مین ہونا عیب نہیں، سب رب دیاں رحمتاں نے تے جے انہاں چیزاں نے تیرے کولوں قرآن دی محبت ہی کھو لئی ہے نا، جماعت دا جذبہ ہی کھو لیا ہے نا، نہ تو مسجد دا خادم رہے ہیں، نہ تو مسجد دا بانگا رہے ہیں، نہ تو مسجد چ اقامت کہنا ہے، نہ تو سجے بنے پہلی صف تے نظر آنا ہے، تے پھر تیری کامیابی تے سوالیہ نشان ہے۔ نہ ظلم کر اپنے جوان بچیاں تے، نہ ظلم کر اپنیاں جوان بچیاں تے، ایک ہی فکر دے کے جا، وَإِلَىٰ رب کا فرغب، بیٹا رب وال رغبت کرنی ہے، انما اشکو بسی وحزنی الاللہ۔ خواتین بھی پردے اندر بیٹھیاں نے، میں تے کہا کرنا جس عورت دی زندگی اندر رغبت آ جائے نا، اللہ پاک اس عورت دی زندگی نو جنت رحمت برکت بہار بنا دیندے نے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ وَإِلَىٰ رب کا فرغب، یوم عرفہ دا روزہ رکھیا، طبیعت بڑی نسازی ہو گئی، تے انہوں دا پرا آیا عبد الرحمن آ کے کہنے لگا بہن جی کوئی نہیں نفلی روزہ ہے کھول لو، تے سیدہ فرماندیاں نے کد لئی کھولا؟ نبی علیہ السلام نے فرمایا جڑا یوم عرفہ دا روزہ رکھ دے اللہ او دے 2 سال دے گناہ معاف فرما دیندے نے۔ اے تکلیف میں برداشت کر لینی ہے، مینوں 2 سال دے گھالا ماں دا کی گناہ ہو سکدا ہے، میں قربان جاواں ماں دی نیکی تو، میں کیوں اپنے 2 سال دے گناہاں والا اتنا بڑا عزاز کھوٹا کراں؟ کوئی نہیں، خیر افطاری کر لئی، وہ بھی کھجور تے پانی دے نال افطاری کر لئیے۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہ بہت بڑیاں عبادت گزار، رغبت اس قدر زیادہ، نفل پڑھ دیاں رہندیاں، رب رب کر دیاں رہندیاں۔ خواتین اللہ دا واسطہ ذرا توجہ فرمانا، اے ذرا موبائل تو جان چھڑا کے توجہ فرمانا، اے غیبت خور عورتاں دے ماحول چوں نکل کے ذرا توجہ فرمانا۔ اگر میں خطبے اندر ایک گل ہی نہ کردا تے میں اپنے آپ نو مجرم سمجھنا، وجہ ہر دوسرے گھر دے اندر عجیب ازدواجی کشمکش موجود ہے۔ او دی وجہ ہے جدوں ہر ویلے غیبت خور عورتاں کو بہنا ہے، دنیا دا ہی سوچنا ہے، جدوں ہر ویلے دنیا دیاں گلاں جی مگر رہنا ہے، اودوں پھر گھر اندر برکت بہار نہیں آوندی۔ اے جے سیدنا زینب دا کردار تے انہاں دا نمونہ، جدوں تھک جاندیاں نا تے نبی علیہ السلام دی مسجد دے نال ہی حجرہ ہے، انہاں نے مسجد دے اندر نے انج رسی بنی ہوندی سی، او دے نال ٹیک لگا کے کھڑیاں ہو جاندیاں، قیام کر دیاں۔ ایک دن نبی علیہ السلام اندر مسجد داخل ہوئے تھے، آپ نے رسی ویکھی، آپ نے فرمایا رسی کے دیئے؟ دسیا گیا اللہ دے نبی اے ام المومنین سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دی رسی، جو تھک جاندیاں نے نا قرآن پڑھ دیاں قیام کر دیاں، تھوڑا جا آسرا لا لیندیاں نے، تے نبی علیہ السلام نے فرمایا زینب انہیں تکلف کرن دی ضرورت نہیں، طبیعت نہ ساتھ دوے تے بہ کے پڑھ لیا کرو، اللہ پورا اجر و ثواب عطا فرما دیندے نے۔ بہن میری تو کیڑے چکراں چ پی گئی ہیں، ہر ویلے گلے، ہر ویلے شکوے، دور بینا لا کے نہیں پئیدا کہ اس گھر اندر خرابی کیڑی ہے تے اس گھر اندر خرابی کیڑی ہے، چھڈ نہ دور بینا نو توڑ دے۔ کوئی بھی بے قراری آئے، کوئی بھی بے چینی آئے، میرا بیٹا وضو کر، مصلے تے بے، تیرے کولا رب دے قرآن جیسا خزانہ ہے، اللہ دے قرآن دا ترجمہ پڑھ، رب دے قرآن دی تفسیر پڑھ۔ چھاؤ میرا چیلنج ہے مینوں فیصلہ آباد دے اندروں کوئی ایک ایسی مسلمان عورت پیش کر دیو جڑی روزانہ قرآن پاک دے 2 رکوعاں دا ترجمہ پڑھ دیئے، جڑی روزانہ قرآن پاک دے 1 سپارے یا 2 سپاریاں دی تلاوت کر دیئے کہ او دی زندگی دی اندر بے چینی ہے۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا جس عورت دی زندگی اندر روزانہ 1 پارہ، آدھا پارہ، 1 رکوع، 2 رکوع ترجمہ آ جائے، تلاوت آ جائے، اللہ تبارک و تعالیٰ نو جنت دی خوشبو دی پہلی قسط دنیا تے اللہ پاک انہوں دے گھر اندر عطا فرما دیندے نے۔ ایک مسئلہ ہے ساڈیاں خواتین جمعے اندر بھی نہیں آوندیاں، جدوں 8 دنی بھی کان وچ دین دی گل نہیں پینی، مدرسے اندر جاؤ، خواتین دی خدمت اندر گزارش ہے، رغبت جے سکون،
ورنہ جنہ عورتوں دی زندگی اندر رغبت نہیں نا، توجہ اللہ نہیں، مسلح تے جنہ دا وقت نہیں گزردا، او بادشاہاں دے محلاں چ بھی خوش نہیں۔ چند دن پہلے، چلو نا کی لینا، میں کہ ٹیلی فون پہ سندا سا، کپڑے دا انہاں دا کاروبار ہے تے تقریباً انہاں دیاں عورتاں ہر روز نہیں دے دوسرے دن تقریباً 35,000 دا نواں سوٹ ایک واری پہن دیاں نے، پتہ نہیں وہ کوئی پریکٹیکلی انہاں چیک کرنا ہوندا کوئی ڈیزائن وغیرہ، یعنی مہینے دے اندر 2.5-3-4 لاکھ دے سوٹ پا کے بھی اللہ دی قسم اپنے خامن تے خوش نہیں، رب وال توجہ نہیں۔ اوے کدی بندہ پہنا بھی رجے وَإِلَىٰ رَبِّكَ وَإِلَىٰ رَبِّكَ، اچھی بولو پھر میں نماز کھڑی کراں، وَإِلَىٰ رَبِّكَ۔ اور لوگو اللہ نہ جڑ جاؤ، اور لوگو اپنے بچیاں نو اللہ نہ جوڑ دیو، صاحب کریا کر پتری نماز پڑھی ہو سجے بنے کھڑا ساں، پہلی کدی بچے نو پوچھے بیٹا سجے بنے کھڑا ساں، پہلی صف چ کھڑا ساں، کیوں نہیں تیرا بچہ پہلی صف چ سجے بنے کھڑا؟ وجہ تو کدی سوال ہی نہیں کیتا، تیرے دل دا شوق ہی نہیں، تیری زندگی دا میٹر ہی نہیں۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن آیا فرمایا ہے، حضرت سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ رحمہ اللہ تبارک و تعالی کبار تابعین اندروں حضرت فرماندے نے اللہ دی رحمت دے نال تقریباً 20 سال ہو گئے نے، کنے سال؟ 20 سال ہو گئے نے، جدوں بھی مؤذن نے اذان آکھیے او دے اذان کہن تو پہلے میں مسجد اندر پہنچ جاندا سا۔ حاجی صاحب میں تانوں نا اللہ دا واسطہ دے کے نا اپنیاں گھر چ نا بیگمات نو بھیناں نو ماما نو اے نا ایک پورا نا کاپی تے ٹائمنگ لکھ کے کلو کہ مسجد یعقوب دے اندر، مسجد ربانی دے اندر، مسجد ممتی دے اندر اے فجر دی اذان دا ٹائم ہے، اے زور دی اذان دا ٹائم ہے، اے مغرب دا ہے، اے عصر دا ہے، اے عشاء دا ہے، تے خواتین دی خدمت گزارش کراں گا او دے مطابق اپنے شیڈول مرتب کرو۔ چلو سپیکر دی اذان کسی ویلے نہیں بھی گئی، تینوں موسم دے مطابق پتہ ہونا چاہیے زور دا ٹائم قریب ہے، ایتھے خامن دا بہانا ہے، ایتھے بچیاں دا بہانا ہے، ایتھے گھر دی صفائی ستھرائی دا بہانا ہے، تے پھر خسارے والی زندگی ہے۔ قرآن نے کی کیا ہے؟ یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا، جنہاں نو دودھ پلاندے ہو کہ دودھ پلاندے بچے تواڈے کو وقت نہ کھو لین، ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ اللہ فرماندے نے جڑا دکان پیچھے لگ کے تے اولاد پیچھے لگ کے میری یاد، نماز، قرآن، ذکر اندر رغبت چھڑ دے گا، غفلت کرے گا، اللہ فرماندے نے میں دنیا تے بھی انہوں نقصان اندر مبتلا کر دیاں گا، اور دی آخرت بھی برباد ہو جائے گی۔ سارے بول کے میں گل دسو ہاں، ویسے ادھیاں بولنا نہیں لیکن امید ہے بولو گے۔ جڑیاں عورتاں بچیاں دا بہانہ کر دیاں نے، بچیاں دے بہانے یہ دلیل نہیں، اور میری عزیزہ بچیاں دا بہانہ دلیل نہیں، اے بھی تیری ذمہ داری ہے، اے دا بھی رب نے بڑا ہی اجر رکھی ہے۔ اے دنیا دارالابتلاء ہے، نہ چاندیاں کسے ویلے بچے نے پیشاب کر دیتا ہے، وعدہ گھاٹا کر دیتا ہے، کوئی ایسا معاملہ ہو گیا انہوں بیلنس کر، تیرا اللہ غفور الرحیم ہے، لیکن غفلت دے پردیاں دا شکار نہیں ہونا۔ اندنے 20 سال تو جدوں بھی مؤذن نے اذان کہی ہے، میں دی اذان تو پہلے مسجد دے اندر حضرت بشر بن حسن رحمت اللہ علیہ دے بارے میں پڑھے ہے، انہاں بصرے دی جامع مسجد نماز پڑھے سن، پھر میں حاجی اسحاق صاحب یاد آ گئے، ہو جے کئی بزرگاں دے نام میرے سامنے آ گئے، اللہ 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 بصرے دی جامع مسجد نماز پڑھ دے سن، تے ماشاءاللہ تبارک اللہ حاجی صاحب 50 سال انہاں 5 نمازاں پہلی صف چ پڑھیاں نہیں۔ ایتھے شوق ہی نہیں پہلی صف دا، جگہ بھی موجود ہے نے ٹیک لا کے پیچھے بہنا ہے، دین دے معاملات اندر پیچھے رہنا یہ کوئی چودر دی علامت ہو گئی ہے، یہ کوئی عزت ہے؟ کی نے تیرے کو 4 ٹکے کی تیری حیثیت ہے؟ کرون نہ بہتا پیسہ تیرے کو لا گیا؟ چنگی پلی پہلی صف دی جگہ ہے، دوسری صف دی جگہ ہے، نہیں اگے بیٹھدا، کیوں؟ ایک عجیب خمار پیدا کر دیندہ ہے، دولت یاد رکھیا عجیب خمار پیدا کر دیندی ہے۔
نہ چھوٹے دا حیا نہ وڈے دا حیا نہ مولوی دا حیا کی کرنی ایسا پیسہ کی کرنی ہوں ایسی دولت نبی علیہ السلام نے فرمایا جے لوگاں نو پتہ چل جائے نا پہلی صف چ کی کوشش تے قرہ پایا کرن پرچیاں پایا کرن پنجے نمازاں چ لڑائیاں ہون مسجد دے اندر کہ پہلی صف چ کنے کھڑے ہونا ہے ماشاءاللہ تا حد نگاہ کھبے سجے بیسمنٹ اندر سارے بیٹھے ہو دلوں ہو کے آمین کہہ چھوڑو میری دعا تے اللہ پہلی صف دیاں نمازاں دے پھر بولو اللہ زندگی دیاں پہلیاں غفلتاں معاف فرما دے اور بیٹا موبائل اندر سکون نہیں موبائل اندر سرور نہیں آ جا قرآن وال محمد بن منقدر رحمت اللہ علیہ ہن آخری گالے کو سن لو بڑی محبت نہ محمد بن منقدر رحمت اللہ علیہ عابد و اہل المدینہ مدینے دے بڑے وڈے عبادت گزار سن تے گھر چ 3 جی رہندے سن کنے امی بھین تے خود تے رات پتہ کیویں گزردی سی پہلے پیر ہمشیرہ بیدار ہوندی قرآن پڑھ دی نفل پڑھ دی پھر وہ سو جاندی دوجے پیر چ اماں اٹھ پیندیاں ذکر کر دیاں قرآن پڑھ دیاں تے آخری پیر حضرت محمد بن منقدر رحمت اللہ علیہ اٹھ کے تہجد پڑھ دے دے فجر تک قرآن دی تلاوت کر دے رہندے ساری رات گھر چ ایک لمحہ بھی ایسا نہیں سی گزردا جس لمحے اللہ دا ذکر نہ ہوئے سجدہ نہ ہوئے قرآن نہ ہوئے تے نماز نہ ہوئے تے حاجی صاحب ایتھے ماشاءاللہ کارٹون لگے نے ڈرامے لگے نے ہر اپنی فیس بک تے لگا ہے تے پھر مولوی کو آ جاندے نے مولوی صاحب تویز کر دیو منڈا آکھے نہیں لگدا نہیں بیٹا گھر سے ماحول نہیں دے کے جانا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب بہک آ جا بدل اپنا ماحول میں نہیں تینوں کہندا تے تو گلستان کلونی بدل تو بدل نہیں سکدا بھرا نہیں بندہ بدل سکدا بھرا نو دوجی واری سمجھاؤ اکھاں کڈ دے سکا بھرا میں نہیں کہندا کمال آباد بدل تے رضا آباد بدل تے فیصل آباد بدل من بدل کم از کم اپنی 2.5 مرلے دا ماحول بدل سارے گھر دے افراد فجر دے ٹائم مصلے تے وہ خواتین مصلے تے مرد حضرات مسجد اندر اللہ دا کرنا بہن فوت ہو گئی دعا نہ کر دی جنہ دیاں بہناں فوت ہو گئی نے اللہ جنت والا مقام دے پھر پتر نے تے ماں نے حاجی صاحب ٹائم بدل لیا ادھی رات ماں رب رب کر دی باقی پھر ابن منقدر اٹھ پیندے تے صدا تے تھے ماں نے بھی نہیں نہ رہنا ماں بھی فوت ہو گئی تے پھر حضرت نے جنی دیر زندہ رہنے بہن والی ڈیوٹی بھی دیندے رہنے تے ماں والی ڈیوٹی بھی دیندے رہنے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ واقام الصلاة وایتاء الزکاة یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ واللہ یرزق من یشاء بغیر حساب فرمایا اللہ پاک نے کئی جنے ایسے نے کئی بندے ایسے نے دنیا دے ٹکے ساڑی یا چونہ نو غافل نہیں کر دے ساتھا تے صحیح ترجمہ دا پتا کی اللہ فرماندے نے کئی جنے ایسے نے صحیح نسلی بندے کئی ایسے نے دنیا دے ٹکے انہاں کولوں سجدے نہیں کھوندے تو کدی فجر جماعت نہ پڑھ لی کدی زور نہ پڑھی کدی زور پڑھ لی کدی اثر نہ پڑھی وَإِلَىٰ رَبِّكَ فرغب اپنے رب والے رغبت کر لے اپنے رب والے شوق کر لے کم از کم لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل کم از کم انہوں 100 دفعہ صبح و شام تے پڑھ لیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ لو جی اتنا کہ شاندار وظیفہ ہے جڑا بندہ آندہ نا شیخ صاحب میں زیادہ دعاواں یاد ہی نہیں ہوندیاں میرا حافظہ ساتھ ہی نہیں دیندہ وہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھ دا رہے کل قیامت والے دن اللہ پاک انہوں ذاکرین دی صاف اندر شامل فرما دیں گے اللہ پاک دے حضور میں ایک دعا کرنا محبت نامن کہنا اللہ سانو عبادت اندر رغبت عطا فرما اللہ سانو عبادت اندر شوق عطا فرما دے جڑی اسی دوسری تے تیسری حیثیت دینے ہیں نا اللہ دے حکم نو مسجد نو اذان نو اللہ سانو پہلی حیثیت دین دی توفیق عطا فرما دے اللہ تعالیٰ فرما دے نے بندیا تو رغبت پیدا کر 2 کام میں کر دیاں گا
شوق پیدا کر، دو کم میں کر دیاں گا۔ کیڑا؟ اللہ پاک فرماندے نے تیرے ہتھاں نو رزق نہ بھر دیاں گا، تیرے ذہن نو میں سکون نال بھر دیاں گا۔ تھوڑا ہوئے گا پر برکت والا ہوئے گا، بہتا بھی ہوئے گا برکت والا ہوئے گا۔ تیرے ذہن نو سکون نہ بھر دیاں گا تے تیرے ہاتھ نو رزق دے نال بھر دیاں گا۔ وَإِلَىٰ رَبِّكَ، پھر بولو وَإِلَىٰ رَبِّكَ، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔